السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے ایہہ تسی ویڈیو دے وچ دیکھ رہے ہو جی بگھیاڑی بچے، چار بچے سی جنہاں دے وچوں تن میل تے اک فیمیل سی۔ اک جوڑا سیل ہو گیا جی اور ایس ٹائم صرف دو میل بچے پئے آ جی۔ تہانوں ویڈیو اگے چیک کرانے آں۔ ویڈیو ایہناں دی کچھ دن پہلے دی ہے جدوں بچے چھوٹے سی، ٹھیک ہے۔ تے ہن تقریباً ایہہ بچے 1 مہینے تے کوئی 5-7 دن دے ہو گئے آ، نسدے بھجدے چلدے پھردے آ۔ اوہ تہانوں ویڈیو دے وچ اگے چیک کراواں گے۔ تے ماں ایہناں دی بگھیاڑی آ تے باپ ایہناں دا جرمن شیفرڈ آ، جیہڑا اگے تہانوں ویڈیو چ اوہ وی چیک کراؤنے آں۔ اور ویڈیوز تے نہیں مگر فوٹو ایہناں دی ہے وا میٹنگ دی، کراس دی وی، اوہ وی تہانوں ویڈیو دے اینڈ چ مل جائے گی تاکہ کچھ دوستاں دی تسلی ہو جاوے، جیہڑے کوئی نویں ساڈے چینل تے آئے نیں، پتہ چل جائے کہ چیز جیہڑی ہیگی تسلی یافتہ ہے۔ بننے والے بچے آ جی ماشاءاللہ۔ ایہہ ہن ایہناں دی فریش ویڈیو ہے بچیاں دی۔ 1 مہینہ تے کچھ دن دے بچے ہو گئے آ، دونوں میل آ، دونوں نر وا، ٹھیک ہے۔ جے کوئی دو لینا چاہوے دو مل جان گے، اک لینا چاہوے اک مل جائے گا۔ ایہہ ماشاءاللہ تسی چیک کر لوو، ٹھیک ہے۔ تے کلر ایہناں دا ہیگا وا، نیچوں جرمن شیفرڈ والا کلر آ تے اپروں ایہہ ہیگے نیں براؤن۔ ایہہ بچیاں دی ماں وا، ٹھیک ہے۔ چار بچے دتے نیں ایہنے۔ ایہہ کتی ہے، تہانوں اگے کراس دی تصویراں وی نظر آ جان گیاں۔ کتی the height لمبائی تسی دیکھ لو جی، ٹھیک ہے۔ بگھیاڑی فیمیل آ اور لانگ کوٹڈ جرمن شیفرڈ کراس ہویا، ویڈیوز تہانوں اوہ وی اگے چیک کراؤنے آں جی۔ ایہہ میل تسی چیک کر رہے ہو جی، ایہہ جرمن شیفرڈ لانگ کوٹ میل۔ جت وغیرہ، کوٹ وغیرہ تسی کتے دا چیک کر سکدے ہو۔ ایہہ کراس ہویا تے اگے تہانوں کراسنگ دیاں تصویراں چیک کراؤنے آں دوستو، تاکہ تہاڈی تسلی ہو جاوے۔ نمبر سکرین تے چل رہیا ہوندا جی۔ ایہہ دیکھ لو جی، اوہی میل آ جی، نال اوہ فیمیل کراس ہوئی ہوئی آ، ٹھیک ہے۔ کچھ فوٹواں بلر ہوئیاں نیں تے کیونکہ ویڈیو ڈیلیٹ ہو گئی سیگی، تصویراں ہیگیاں سیگیاں، چلو کہیا دوستاں نال تصویراں ہی شیئر کر دئیے۔ اوہ دیکھ لو جی، بگھیاڑی کتی دے نال جرمن شیفرڈ کتا کراس ہویا، ٹھیک ہے۔ تے باقی جیہڑا کوئی دوست لینا چاہوے، نمبر سکرین تے چل رہیا ہوندا، رابطہ کر سکدا ہیگا وا، کارگو ہو جائے گا آل اوور پاکستان۔ ایہہ بچیاں دی موجودہ ویڈیو ہیگی آ، 4 ستمبر دی ویڈیو ایہناں دی 2021 دی۔ تے ماشاءاللہ بچے ہیلتھی ویلتھی نیں، کھاندے پیندے آ، دونوں میل آ، دونوں نر وا۔ جیہڑا دوست لینا چاہوے رابطہ کر سکدا، انشاءاللہ تعالیٰ کارگو وی کروا دیاں گے۔ اجازت دیو اپنے ویر نوں، ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔